بسم اللہ الرحمن الرحیم کہ قدرت والوں ہو جاوے ایک اکھ کانی، جمع ہو کے آ جاوے پیران دی ٹونی، دنیا دے پیران دا لگ جاوے میلہ، زور لگاوے اکیلا اکیلا، کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا، جے کوئی نکلی ڈیلا بناوی لوے گا، او دے چو کدی نظر نہیں آوے گا، پر جس رب نے تینوں اے سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔ فرمایا میرے بندے اے آنکھ دا ویکھیا جی وزن جی پروردگار، فرمایا پھر رب ذوالجلال نے 70 سال دے عابدنوں کہ تینوں 70 سال دے سجدے یاد رہے، 70 سال علی انار کیوں بھول گیا؟ یا واز و نصیحت کرن دا رمضان المبارک دے اندر لوگانوں ایہی مقصد ہے کہ آج ماہ مقدس کے اندر ایک مسلمان صبح تو لے کے شام تک اپنے کھانے پینے نو بھی روک دے اور 5 وقت مسجد کے اندر حاضری بھی دین دے، قرآن کریم دی تلاوت بھی کر دے، اللہ اور اس دے رسول دے آرڈر اور حکم تے صدقہ و خیرات بھی کر دے، اعتکاف بھی 10 دنہ دا یا 9 دن مسجد دے اندر بیٹھ دے، اپنے بیوی بچے گھر بار چھوڑ کے اللہ دے گھر دے اندر ڈیرہ لا دیندہ ہے، کیوں؟ اس واسطے کہ محمد مصطفیٰ دا آرڈر ہے، اس تو علاوہ اور کسی دا آرڈر سمجھ کے تے نہیں نا، اللہ اور اس دے رسول دا آرڈر اور حکم مان کے اس سارے نیکی دے عمل کر دے۔ لعلکم تتقون روزے دا مقصد یہ ہے کہ اے بندے جس طرح اس رمضان المبارک نو تو گزاریا، اللہ اور اس دے رسول دی اطاعت دے اندر اللہ اور اس دے رسول دا حکم مان کے باقی 11 مہینے بھی ایویں گزار، اللہ اور اس دے رسول دے حکم اور آرڈر تے۔ لیکن افسوس دی بات یہ ہے کہ جو ہی عید الفطر دا چاند نظر آئے گا مسجداں ویران ہو جان گیاں، نوجوان مسجد دے اندر نظر نہیں آئے گا، چند ایک بزرگ اوئی پوری بستی اور پورے چک اور پورے علاقے دی ڈیوٹی دینا آستے موجود ہوندے نے۔ لیکن میرے دوستوں اور بزرگوں یاد رکھیے، اللہ رب ذوالجلال دی جس کلام نے تیرے واسطے اعتکاف دی عبادت نو متعارف کروایا، جس خالق کائنات دی کلام نے صدقے اور روزے دے بارے تینوں علم عطا فرمایا، جس مالک کائنات دی کتاب نے روزے دے بارے تینوں آرڈر سنایا، اسی رب ذوالجلال دی کتاب قرآن مجید نے محمد مصطفیٰ دی زبان نے یہ بھی فرمایا ہے کہ بین العبد و بین الکفر ترک الصلاۃ اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، لوگوں نماز قائم کرو مشرکین چو نہ بنو۔ میرے پیغمبر نے فرمایا بندے اور کفر دے درمیان فرق ہے تو نماز ہے۔ میرے دوستو جس طرح مسجد نو آباد رکھیا رمضان المبارک دے مہینے دے اندر، اسی طرح آباد رکھ باقی 11 مہینیاں دے اندر، یہی آرڈر عرش والے رب ذوالجلال دا۔ کیا فرمایا مالک کائنات نے؟ توجہ، الہ العالمین نے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن کریم دے کئی مقامات دے اندر نماز دی اہمیت اس قدر بیان فرمائی ہے کہ ایک نابینا نو بھی گھر دے اندر رخصت نہیں ملدی نماز ادا کرن دی۔ حضرات گرامی میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو اے عبادت عطا فرمائی، رب ذوالجلال نے باقی تمام عبادتاں میرے پیغمبر نو عطا فرمائیاں زمین تے۔ جدو نماز عطا فرمائی رب نے اپنے محبوب نو بلایا آسمانہ تے، آسمانہ تو میرے پیغمبر اے تحفہ اور ہدیہ امت واسطے لے کے آئے 5 نمازاں دا۔ لوگوں نماز کیا ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بندے اور کفر دے درمیان فرق ہے نماز۔ میرے محبوب نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ،
میری اکھاں دی ٹھنڈک ہے نماز۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دی پہچان ہے نماز، میری امت دی پہچان ہے نماز۔ قیامت والے دن اگر میرے پیغمبر امت نو پہچان کر کے حوض کوثر پلان گے تو پہچان ہوئے گی نماز۔ کائنات تے لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگر ادائے مبارکہ تے غور کرو، میرے محبوب صلی اللہ علیہ وسلم جدو بھی کسے علاقے بستی کفار دے علاقے تے حملہ کرناستے جاندے، میرے پیغمبر انتظار کر دے۔ فرمایا میرے صحابہ کرام رات دے وقت حملہ نہیں کرنا، فجر دی اذان دا انتظار کرو۔ اگر اس علاقے چو فجر دی اذان دی آواز آئے گی مصطفیٰ تلوار نہیں چلان گے، اور اگر اذان دی آواز نہ آئی دا مطلب بے نماز لوگ نے۔ پھر میرے پیغمبر فرماندے میریاں فوجاں حملہ کر دیو اس چک آلیاں تے، اس پنڈ آلیاں تے، اس گاؤں آلیاں تے۔ حضرات گرامی میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذہن ایک سوال پیدا ہویا کہ لوگ سوال کرنگے منافق جڑے کافرہ نالو بھی زیادہ بڑے ویری تے دشمن اہل ایمان دے، لیکن میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دے خلاف تلوار کیوں نہ چلائی؟ میرے محبوب نو برا بھلا بھی آکھیا، پیغمبر نے تلوار نہیں چلائی۔ میرے پیغمبر دی پاک دامن بیوی تے تہمت بھی لگائی، لیکن پیغمبر نے تلوار نہ چلائی۔ میرے محبوب نو قتل کرن دے منصوبے بھی بنائے، لیکن پیغمبر نے تلوار نہ چلائی۔ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے اور کئی قسم دیاں سازشاں پروپے گنڈے کیتے، کئی واری دشمنہ دا ساتھ بھی دیتا، لیکن مصطفیٰ نے تلوار نہ چلائی۔ کیوں؟ فرمایا اس واسطے کہ العہد الذی بیننا و بینہم الصلاۃ، میں مصطفیٰ نے اگر اپنی تلوار منافقہ تو روکیے تو اس واسطے کہ منافق نماز پڑھ دینے۔ حضرات گرامی یہ نماز ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ دین دیاں بنیاداں تین آمینہ دلال نے فرمایا 5 نے، اور انہاں دے وچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمہ ہے، اللہ دی توحید دا اقرار ہے، مصطفیٰ دی رسالت دا اقرار ہے، اور پھر آپ علیہ السلام نے انہاں چو ایک فرمایا نماز ہے۔ نماز بھی دین دی بنیاد ہے، دین دا ستون ہے، اور نماز اگر انسان دے کل نماز ہے دنیا بھی پر نور ہے، قبر بھی پر نور ہے، اور حشر بھی پر نور ہے، قیامت والے دن اللہ دن الملاقات بھی ہے۔ اور اگر نماز نہیں دنیا بھی تنگ، نماز نہیں قبر بھی تنگ، نماز نہیں تو موت بھی تنگ، نماز نہیں تو حشر بھی تنگ، نماز نہیں تو میدان محشر دے اندر بھی انسان ذلیل و خوار ہو جائے گا جس دے کل نماز نہیں۔ آئیے قرآن کریم تے غور کیجئے، مالک کائنات نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کیا فرمایا؟ فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاة ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ فرمایا اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، مالک کائنات نے تو آڈے قلب اطہر تے جو قرآن مجید نازل فرمایا ہے، اے میرے پیغمبر اس قرآن دیاں تلاوتاں کرو، اس قرآن نو پڑھو میرے پیارے پیغمبر، اس قرآن دی آیات دی تلاوت کرو۔ توجہ فرمائیے، اتارن والا میرا پروردگار، کلام آیا میرے اللہ رب ذوالجلال دی طرفوں، لے کے آن والے جبریل امین، لیکن پھر رب کہہ رہے ہیں اے میرے پیغمبر تسی قرآن پڑھو، تو اڈا رب تو اڈی زبان چو قرآن سننا چاندے۔ اے اللہ جی کیوں میرے پیارے پیغمبر دی حدیث مبارکہ، ما اذن اللہ لشیئن ما اذن لنبی حسن الصوت یتغنى بالقرآن۔ اللہ مالک کائنات اتنے پیار دینال کوئی چیز سماعت نہیں فرماندہ جتنے پیار دینال میرا اللہ او قرآن سماعت فرماندہ ہے، جڑا قرآن پیغمبر دی زبان چو جاری ہوئے، زبان مصطفیٰ دی ہوئے، سنن والا اللہ ہوئے۔
अल्लाहु अकबर कबीरा। मालिक कायनात ने फरमाया उतलु मा ऊहिया इलैका मिनल किताब, ऐ मेरे पैगंबर कुरान करीम की तिलावत कीजिए। नाल ही फरमाया इलाहुल आलमीन ने व अकीमिस सलात, ऐ मेरे पैगंबर नमाज भी कायम कीजिए। तवज्जो कीजिए, आज ताक रात 23वीं दी, ऐसा ना होए कि रात नूं नफल नमाज दा क़याम ते करें, नफल दा एहतमाम करें, कुरान दियां तिलावतां भी करें, लेकिन जदों फजर दा टाइम आए तो बिस्तर दे उत्ते होए। याद रखिए मालिक कायनात ने कुरान दी तिलावत दा आर्डर भी अता फरमाया। नाल ही फरमाया मेरे प्यारे पैगंबर व अकीमिस सलात, ऐ मेरे पैगंबर नमाज कायम करो, नमाज कायम करो, नमाज कायम करो। यारो तवज्जो कीजिए, रब ने इंज नहीं फरमाया मेरे पैगंबर अपने सिद्दीक नू आखो कि नमाज कायम करन, अपने फारूक नू आखो कि नमाज कायम फरमान, अपने उस्मान नू आर्डर करो कि नमाज दी पाबंदी करन, अपने अलीउल मुर्तज़ा नू फरमाओ कि नमाज कायम फरमान, अपने तलहा जुबैर नू आखो कि नमाज कायम करन, अपने अनस व बिलाल रज़ी अल्लाह तआला अन्हुम नू हुक्म करो कि नमाज कायम करन। रब ने इंज नहीं फरमाया बल्कि क्या फरमाया, फरमाया वा अकीमिस सलात, ऐ मेरे पैगंबर तुसी आप पहलो नमाज कायम करो। मेरे पैगंबर जी खुद नमाज कायम करो, आप नमाज कायम करो। और मालिक कायनात ने एक मुकाम ते नहीं फरमाया, दूसरे मुकाम ते गौर कीजिए। अल्लाह रब्बे जुल जलाल ने फरमाया इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर, ऐ मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कौसर वाला हौज तुहानू अता फरमाया। ऐ मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तमाम अंबिये किराम नालों ज्यादा उम्मत तुहानू अता फरमाई। ऐ मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम तमाम कायनात दियां अजमतां भलाइयां रिफतां बुलंदियां मेरे पैगंबर तुहानू अता फरमाइयां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम वरफ़अना लका ज़िक्रक दी शान भी तुहानू अता फरमाइए। ऐ मेरे प्यारे पैगंबर खत्मे नबूवत दा ताज भी तुहानू अता फरमाए। ऐ मेरे प्यारे पैगंबर ओ वसीला मुकाम जिस ते खड़े हो के सिफारिश करोगे मुकाम महमूद, मेरे पैगंबर जी ओ भी तुहानू ही अता फरमाए। ऐ मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम क़यामत वाले दिन ताजे शफात भी तुहानू ही अता फरमाए। ऐ मेरे इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद अक्सा दे अंदर कमोबेश 1,24,000 अंबिया किराम उन्हां दी इमामत वाला मुसल्ला भी तुहानू ही अता फरमाए। ऐ मेरे प्यारे पैगंबर तुहाडी उंगली दे नाल 2 टुकड़े चन मैं कीता। ऐ मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडियां उंगलियां दे विचों पानी दियां 5 नहरां मैं जारी कर दियां। ऐ मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे कड़वे लुआब दे नाल तुहाडे लुआब दे नाल कड़वे कुएं मीठे मैं कर दियां। मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्ना आतैना कल कौसर क़यामत वाले दिन तमाम अंबिया किराम दी सरदारी ते क़यादत भी तुहानू ही मैं अता कर दिती है ना मेरे प्यारे पैगंबर जी। इलाहुल आलमीन फरमाया मेरे प्यारे महबूब इन तमाम रिफतां तमाम बुलंदियां तमाम अजमतां तमाम शाना तमाम मुकाम के बावजूद मेरे नबी जी नमाज फिर भी मुआफ नहीं। फसल्लि लिरब्बिका वन्हर, फरमाया हौदे कौसर तुहाडा तमाम अंबिया नालों उम्मत तुहाडे कोल ज्यादा मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अजमतां रिफतां शाना बुलंदियां तुहाडे कोल मेरे प्यारे पैगंबर। लेकिन कोई ये ना कवे कि हजरात जेड़ा पहुंचे होवे ओदी नमाज माफ होंदी है। ओ लोगों मेरे पैगंबर तो ज्यादा पहुंचिया कौन हो सकता है? जेड़ा बैतुल्ला तो लैके बैतुल मकदस तक पहुंचे, बैतुल मकदस तो लैके पहले दूसरे तीसरे 7वें आसमान तक पहुंचे और जन्नत दियां सैरां करे सिदरतुल मुंतहा तक पहुंचे। उस पैगंबर नालों बड़ी पहुंची सरकार होर कौन हो सकती है? इस वास्ते फरमाया मेरे प्यारे पैगंबर व अकीमिस सलात नमाज कायम करो।
اے الہ العالمین انج نہیں فرمایا کہ میرے پیغمبر جی اپنے صدیق نو آکھو نماز قائم کرن کیوں؟ فرمایا تاکہ کوئی کائنات دے اندر بندہ اے نہ سمجھ لوے کہ شاید صدیق نے نماز پڑھنی ہے، شاید فاروق نے نماز پڑھنی ہے، عثمان و علی نے پڑھنی ہے، لیکن میرے پیارے پیغمبر نے نہیں۔ کوئی بندہ استدلال نہ کر لوے کہ یہ تو بڑے پہنچے ہوئے، یہ بڑے پیارے، یہ بڑے اللہ والے، یہ اللہ کے بزرگ ہیں، یہ نہ بھی پڑھیں تو ان کی پڑھی پڑھائی ہے۔ اللہ مالک کائنات نے فرمایا وَآقِمِ الصَّلَاةِ، جدوں میرے پیغمبر تے نماز معاف نہیں، پھر کسے تیری پہنچی سرکار تے بھی نماز معاف نہیں۔ میرے خیال دو چار بزرگ نے جڑے سمجھتے نے بھی ساڑی تے معاف نہیں تے باقی نہ ساریاں دی شاید عیدوں بعد معاف ہو جانی چانوے ایک کے، کیا خیال ہے؟ انشاءاللہ جی حسن ظن نے امید ہے تبدیلی آئے گی انشاءاللہ، پر اونج دی نہ آویں۔ مالک کائنات نے کیا فرمایا وَآقِمِ الصَّلَاةِ، پھر آگے الہ العالمین نے فرمایا اِنَّ الصَّلَاةَ تَنْہَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ اکبر۔ فرمایا نماز بے حیائی برائی تو روکنے والے چیز، اور نماز اللہ تعالیٰ دا ذکر ہے، اللہ دا ذکر ہر چیز تو بڑا۔ ان توجہ کیجئے، نماز اللہ دا ذکر، نماز اللہ دی یاد۔ دوسرے مقام تے میرے رب نے فرمایا اقیم الصلاۃ لذکری، نماز قائم کر کیونکہ نماز میرا ذکر ہے، میرے ذکر نو قائم کرن واسطے نماز قائم کر۔ جدو نماز اللہ دا ذکر ہے، پھر جو اللہ دے ذکر نو چھوڑے گا، جو اللہ دے ذکر تو منہ موڑے گا، جو رب دے ذکر تو اعراض کرے گا، جو اللہ دے ذکر نو چھوڑے گا، پتہ جے رب نے کیا فرمایا؟ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ فرمایا کائنات دے لوگو، جڑا بندہ میرے ذکر تو منہ موڑے گا، جڑا بندہ نماز نو چھوڑے گا، نماز دیاں پابندیاں نہیں کرے گا، نماز دا خیال نہیں کرے گا، جڑا نماز دے اندر غفلت کرے گا، نمازاں تو غفلت کرے گا، مالک کائنات نے فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں او دی روزی تنگ کر دیاں گا، معیشت تنگ کر دیاں گا، رزق حلال تنگ کر دیاں گا اس بندے دا۔ حضرات گرامی اتنا تنگ ہوئے گا، فیکٹریاں دا مالک ہو کے، دکانہ دا مالک ہو کے، تجارتاں دا مالک ہو کے، تجارت نماز دے ٹائم واسطے بھی بند نہیں کرے گا، نہیں روکے گا، انہوں خطرہ ہوئے گا کتے میں بھوکا ہی نہ مر جاواں۔ معیشتاً زنکا، اتنی معیشت دی پریشانی ہے، اور یہ معیشت دا مطلب یہ نہیں ہے بھی جناب انبار لگے نے گلے دے، اے مطلب نہیں، معیشت دا مطلب ہے سکون، چاہے تھوڑا ہوئے، حلال ہوئے، لیکن سکون ہوئے، اطمینان ہوئے۔ ایک بندے دی دولت ہے جناب ارب خرب دولت ہے، گولی تو بغیر نیند نہ آئے، فائدہ دولت دا کوئی فائدہ ہے؟ دولت دے انبار لگے نے، لیکن ڈاکٹر صاحب فرماندے نے جناب چینی کے قریب نہیں جانا، کی فائدہ دولت دا؟ نمک نہیں کھانا، کیا فائدہ دولت دا؟ یہ چیزیں اس کے قریب نہیں جانا، کیا فائدہ دولت کا؟ آپ صرف اور صرف شوربہ پی سکتے ہیں، روٹی نہیں کھا سکتے، سبزی نہیں کھا سکتے، کیا کرنا ایک دولت دا؟ وقت مختصر ہے ورنہ میں بڑی تفصیل دے نالے بات عرض کردہ۔ ایک امریکہ دا امیر ترین شخص اپنے جہاز ہیلی کاپٹر، لیکن او دے کلونا ایک کمزوری کیا ہے کہ اے پلکاں اکھاں دیاں اپنی مرضی نال انہاں نو جھپکا نہیں سکدا، اپنی مرضی نال بند نہیں کر سکدا، کھول نہیں سکدا۔ صبح جدو جاگدا ہے نا، ٹیپ لگا کے اوپر والیاں پلکاں چپکا لیندا ہے اوپر ابرو دے نال، اور جدو سون لگدا ہے اتار دیندا ہے۔ او دے کولو کسی نے پوچھیا کہ اگر تہاڈی کوئی خواہش ہے تے بیان کرو، تو کہنے لگا میری ایک ہی خواہش ہے، کاش میری کوئی ساری دولت، پلاٹ، مال، جہاز، ہیلی کاپٹر سب کچھ لے لوے، لیکن صرف میں نو اتنی طاقت عطا کر دے وے کہ میں اپنی مرضی دے نال اپنی آنکھ بند بھی کر سکاں، کھول بھی سکاں۔ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، معیشت دا مطلب صحت ہے، معیشت دا مطلب اطمینان ہے، معیشت دا مطلب سکون ہے، اور وہ سکون کس دے اندر ہے؟ الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دے ذکر دے اندر ہے، نماز دے اندر ہے۔ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، دنیا تانگ ہے،
बे नमाज दी दुनिया तंग, और कितनी तंग। मेरे पैगंबर दी हदीस ते गौर फरमाइए, पैगंबर ने तो इस बंदे दी दुनिया इतनी तंग कीती है, मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम इस इंसान नू दुनिया दे अंदर रहन दा जीण दा हक भी देंदे नजर नहीं आंदे। क्या फरमाया? फरमाया है मेरे सहाबा किराम रिजवानुल्लाहि ताला अलैहिम अजमाइन, मेरा दिल करदा है जदों नमाज दा टाइम होए मैं अपने मुसल्ले ते अपने किसी सहाबी दी ड्यूटी लगावां, अपने सहाबी दी जिम्मेदारी लगावां, फिर मैं अपने नाल नौजवानां दे एक जत्था एक जमात लै लवां, खुश्क लकड़ियां दे गट्ठे लै लवीए और जा करके उन्हां घरां नूं आग लगा दईए जिहड़े अजान सुनदे ने लेकिन मस्जिद दे अंदर नहीं आंदे। अजान सुन के बाजमात नमाज पढ़ने वास्ते नहीं आंदे, ओ लोगां दे घरां नूं आग लगा दिया। इमाम कायनात ने फरमाया, ओ पैगंबर जिसने पत्थर खा के भी कदी बददुआ न की, उस पैगंबर ने फरमाया मेरा जी करदा है कि बेनमाज नूं दुनिया दे अंदर रहन दा हक ही ना दिता जाए, उसके घर नूं आग लगा दियां। लेकिन फिर मैं सोचना घर के अंदर कोई बीमार होएगा, ज़ईफ होएगा, खवातीन होणगियां जिन्हां ते फर्ज नहीं मस्जिद के अंदर आना। हजरात गिरामी, अल्लाह तबारक व तआला दा शुक्र कीजिए, मालिक के कायनात दा फजल है कि रब्बे जुल जलाल ने तेनू जिस्म अता फरमाया, आँख अता फरमाई है, रब्बे जुल जलाल ने तेनू हाथ अता फरमाए ने, रब ने चलन वास्ते तेनू टंगा अता फरमाइयां ने, उसका शुक्र अदा कर, वरना तेरे जिस्म नू मेरा रब मफलूज कर देवे। है कोई ताकत जेड़ी उस फालिज नू खत्म करे? है कोई ताकत? कोई नहीं। एक हदीस मुबारक ते गौर कीजिए कि जिस्म भी एक नेमत है और इस नेमत दा शुक्र अदा कर रब दी इबादत नाल। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि साबिका उम्मतां दे अंदर एक अल्लाह दा वली बुजुर्ग प्यारा बंदा सी, मालिक के कायनात ने 70 साल उम्र अता फरमाई। 70 साल उम्र अता की और 70 साल पता जी इस बंदे ने क्या किया है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मुस्तदरक हाकिम दी हदीस मुबारका, 70 साल मालिक के कायनात दा प्यारा बंदा एक पहाड़ दी चोटी ते चला गया। रब्बे जुल जलाल ने पहाड़ दी चोटी ते एक अनार दा पौधा उगा दिता। मालिक के कायनात ने पहाड़ दी चोटी ते एक पानी दा चश्मा जारी फरमा दिता। पहाड़ दी चोटी ते ए पानी चश्मे दा पींदे, अनार खांदे, अल्लाह दी इबादत और बंदगी कर दे। 70 साल मालिक के कायनात दी बंदगी और इबादत तो अलावा इस बंदे ने कुछ भी नहीं किया, ना कोई तिजारत, ना कोई लेन देन, ना कोई कारोबार, ना कोई गुनाह, ना कोई परवरदिगार आलम दी बगावत। 70 साल तो बाद मौत आ गई। जदों मौत आई है, परवरदिगार आलम ने अपने सामने पेश फरमाया। मेरे मालिक के कायनात ने अपने मलाइका नू, अपने फरिश्तियां नू आर्डर किया, ऐ मेरे मलाइका मेरे इस बंदे नू मेरी रहमत दे नाल मेरी जन्नत के अंदर दाखिल कर दो। अल्लाह रब्बे जुल जलाल ने जिस वक्त ऐलान फरमाया, इस 70 साल रब दियां इबादत करने वाला कहने लगा, ऐ इलाहुल आलमीन मैं 70 साल तेनू सजदे कीते, इबादत की, बंदगी की तेरी इलाहुल आलमीन। आज 70 साल तो बाद भी अगर मैं अपनियां नेकियां दे बदले जन्नत दे अंदर न जावां, मैनू तेरी रहमत की जरूरत होए ते मेरियां नेकियां दा फायदा की है? की फायदा मेरी इबादत दा, मेरे सजदे, मेरी तलावत, मेरे सदके इलाहुल आलमीन, अगर 70 साल बाद भी मैं तेरी रहमत दा मोहताज हां जन्नत वास्ते। याद रखिए इबादत जरूरी है, लेकिन इबादत दी वजह तो मेरा रब रहमत अता फरमाएगा। इबादत देखेगा रब, रहमत करेगा। मालिक कायनात ने फरमाया, मेरे बंदे जन्नत दे अंदर चले जाओ मेरी रहमत दे नाल। ये कहने लगे, नहीं परवरदिगार मेरा हिसाब करो, मेरा वजन करो मेरियां नेकियां दा, मैं अपनियां नेकियां दी वजह तो जन्नत दा हकदार है इलाहुल आलमीन। रब ने तीजी बारी फिर फरमाया, मेरे बंदे मेरी रहमत दे नाल मेरी जन्नत दे अंदर चला जा। ये फिर कहने लगा, इलाहुल आलमीन मेरे कोल ते 70 सालां दे अंबार ने नेकियां दे, मेरे खालिक को मालिक मौला, मेरे परवरदिगार, मेरे खालिक के कायनात, उन्हां नेकियां दे नाल मैनू जन्नत अता कर। मेरे परवरदिगार मेरा वजन कर, मेरियां नेकियां तोल मेरे इलाहुल आलमीन, मैं ते अपनियां नेकियां दे बदले जन्नत दा हकदार हां।
میرے رب نے فرمایا میرے بندے وزن نہ کروا میری رحمت دے نال نے جنت چلا جا. کہنے لگا نہیں الہ العالمین میرا حساب کرو میریاں نیکیاں تولو. رب ذوالجلال نے فرمایا اے میرے ملائکہ ترازو قائم کرو. ترازو قائم ہو گیا. الہ العالمین نے فرمایا ایک پلڑے دے اندر دیاں 70 سال دیاں عبادتاں رکھو. اے دیاں نمازاں اے دے روزے اے دے صدقے اے دیاں خیراتاں اے دے اذکار اے دے وظیفے اے دے سجدے اے دے رکوع سب کچھ ایک پلڑے دے اندر رکھو میرے ملائکہ میرے فرشتے. جی الہ العالمین رکھ چھڑیاں. فرمایا دوسرے پلڑے دے اندر اے دی ایک آنکھ نکال کے رکھ دو. ایک آنکھ. وفی انفسکم رب فرماندہ ہے میرے بندے تو سمجھنا ہے کئی نعمتہ ایسیاں نے جیڑیاں نعمتہ مختلف نے یعنی کسی تے تھوڑی کسی تے زیادہ رزق ہے مال ہے دولت ہے کسی کول موٹر سائیکل کسی کول سائیکل کوئی پیدل کوئی گاڑی تے. لیکن کچھ نعمتہ میرے رب دیاں ایسیاں نے کہ اللہ نے وہ کافر نو بھی عطا فرمائیاں نے مومن نو بھی. 2 ہاتھ عطا فرمائے 2 پاؤں عطا فرمائے 2 اکھاں عطا فرمائیاں. رب ذوالجلال نے 2 کان عطا فرمائے وہ دی نعمت ہے. رب فرماندہ ہے وفی انفسکم اگر تینوں باقی دنیا دیاں رب دیاں نعمتاں نظر نہیں آندیاں نا کدی اپنے جسم دے اندر ہی غور کر لے. اس دے اندر اللہ نے کیا انعامات رکھے نے یہ ادو پتہ چلتا ہے جدو بندہ بیمار ہو جائے جدو مشین لگے جدو چیک اپ ہوئے پھر پتہ چلتا ہے کہ جناب آپ فلاں جگہ آپ کی خراب ہو چکی ہے کہ رب نے تیرے تے کرم کتنا فرمایا ہے. اللہ نہ کرے کسی دا جگر خراب ہو جائے اللہ نہ کرے کسی دے گردے فیل ہو جان انہوں پھر پتہ چلتا ہے کہ جو بغیر فیس دے بغیر منگے رب نے میں نو دل عطا فرمایا جگر عطا فرمایا گردے عطا فرمائے. یہ کتنا بڑا احسان ہے میرے اللہ دا. لیکن اے بندہ 70 سال عبادت کر کے بندگی کر کے نا اپنی عبادت تو یاد رہندی ہے رب دی نعمت یاد نہیں رہندی. فرمایا ہے میرے بندے ایک آنکھ تیری دوسرے پلڑے دے اندر ہے. جی الہ العالمین رب نے فرمایا میرے فرشتوں وزن کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے جدو وزن ہویا 70 سال دیاں عبادتاں دا وزن تھوڑا ہو گیا ایک آنکھ دا وزن زیادہ ہو گیا ہے. ایک آنکھ جو رب نے عطا فرمائی ہے اللہ نے جو ایک آنکھ عطا فرمائی ہے تو پھر بھی شکر نہیں کردا اس دا. حضرات گرامی آج کسے بندے دی رب نہ کرے بینائی چلی جائے او دے کل جو کچھ ہوئے او دینا ستے تیار ہوئے گا کوئی میری بینائی واپس کر دے وے. لیکن اس پروردگار عالم نے جس نے بغیر مانگے عطا فرمائی تینو بینائی اس دا شکر گزار کیوں نہیں بندا. اس نے فرمایا کہ میرے بندے 24 گھنٹے اے میرا دیتا جسم استعمال کرنے نعمتیں استعمال کرنے انہ 24 گھنٹیاں چو 5 واری میرے گھر بھی آ جایا کر ایتھے حاضری بھی لگوا جایا کر. کوئی نہیں ہے جو اللہ دے سوا تیرے جسم دے اندر کسی نقص نو دور کر سکے. کسی اہل دل نے بڑی پیاری بات کی تھی. کی فرمایا کہ قدرت ولو ہو جاوے ایک اکھ کانی جمع ہو کے آ جاوے پیران دی ٹونی دنیا دے پیران دا لگ جاوے میلا زور لگاوے اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا جے کوئی نکلی ڈیلا بناوی لوے گا او دے چو کدی نظر نہیں آوے گا. پر جس رب نے تینو اے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا. فرمایا میرے بندے اے آنکھ دا ویکھیا جی وزن جی پروردگار. فرمایا پھر رب ذوالجلال نے 70 سال دے عابد نو کہ تینو 70 سال دے سجدے یاد رہے 70 سال علی انار کیوں بھول گیا. پہاڑ دی چوٹی تے 70 سال انار کس نے اگائے پانی دا چشمہ کس نے لگایا. حضرات گرامی جگہ جگہ تے دیکھئے کتے کڑوا پانی کھارا پانی کتے پانی ہے ہی نہیں. تینو زمین چو پین آستے پانی مہیا فرمایا کس نے. الہ العالمین نے رب ذوالجلال نے. اس واسطے میرے دوستوں اور بزرگوں بھائیوں یہ اللہ مالک کے کائنات دی نعمت ہے. یہ جسم وجود
اور دیگر جو نعمتاں کھانا ہے اور اس دا حق کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مالک کائنات نے بندے نو جسم عطا فرمایا ہے، اس جسم دے 360 جوڑ اور 360 ہی صدقے بندے تے روزانہ لازم آندے نے۔ اے بندہ جناب صدقہ کرے، خیرات کرے، ادھا صدقہ ادا ہو جائے گا۔ اے انسان کسے نو رستہ بیان کرے، رستہ دسے، ادھا صدقہ ادا ہو جائے گا۔ راستے تو کوئی تکلیف دے چیز ہٹائے، صدقہ ادا ہو جائے گا۔ میرے پیارے پیغمبر نے فرمایا وَتَبَسُّمُكَ فِي وَجْهِ أَخِيكَ صَدَقَةٌ، اپنے کسی مسلمان بھائی نو مسکرا کے مل لویں، اے بھی تیرا صدقہ ہے۔ اور آمینہ دلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امت، اگر صبح چاشت دے ٹائم، اشراق دے ٹائم تو اللہ دے در تے آ کے 2 رکعتاں پڑھ دے میں تیرے سارے ہی صدقے ادا ہو جان گے۔ اے ہے نماز۔ میرے محبوب نے فرمایا ایک قبر دے کولوں گزرے، آپ نے فرمایا رکعتان احب الی ھذا من الدنیا وما فیہا، اے میری امت کے لوگوں، اے میرے صحابہ کرام، یہ بندہ جو اب قبر میں پڑا ہے، جو فوت ہو چکا ہے، اس بندے کو پوری کائنات دے دی جائے، یہ کائنات ایک طرف ہو اور نماز کی 2 رکعتیں دوسری طرف ہوں، یہ پوری کائنات چھوڑ دے گا، 2 نماز کی رکعتیں لے لے گا۔ اے ہے نماز۔ دنیا دے اندر بھی اللہ مشکلات جو نکال دینے نماز دے ذریعے۔ حضرت ماں سارہ سلام اللہ علیہا ایک ظالم بادشاہ دے دربار دے اندر عزت تے حملہ آور ہون دی کوشش کردہ ہے، لیکن ماں سارہ نے 2 رکعتاں نماز پڑھ کے رب تو دعا کیتی ہے۔ بادشاہ دے تمام عزائم نیست و نابود ہو گئے اور جناب کپ کپی تاری ہو گئی، مفلوج ہو گیا جسم، ہاتھ نہیں اٹھا سکیا۔ کیوں؟ ایک قوت ہے رب دی نماز دے اندر، 2 رکعات دے اندر۔ حضرات گرامی آخری بات سنیے، میں بات ختم کراں کہ نماز چھوڑنے والے انسان دی دنیا تنگ ہے، موت تنگ، قبر تنگ، لیکن ایک منظر دیکھیے کہ نماز چھوڑنے والا بے نماز انسان میدان محشر دے اندر کتنا تنگ ہے، حشر تنگ ہے دا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے رب دا قرآن فرمایا وَيَوْمَ يُكْشَفُ عَنْ سَاقٍ وَيَدْعُونَ إِلَى السُّجُودِ وَيُدْعُونَ إِلَى السُّجُودِ فَلَا يَسْتَطِيعُونَ خَاشِيَةً أَبْصَارُهُمْ تَرْهَقُهُمْ ذِلَّةٌ وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ۔ الہ العالمین نے فرمایا میدان معاشر دے اندر پہلی بات تے وے کہ جدوں میں قبر دے وچوں اٹھاواں گا حشر دے میدان دے اندر وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، جڑا بندہ میرے ذکر تو دور جائے گا، نماز تو دور جائے گا، میں نبینا کر کے اٹھاواں گا، نبینا کر کے اٹھاواں گا، انیا کر کے اٹھاواں گا۔ اے التجامہ کرے گا رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، اے الہ العالمین دنیا دے اندر تے میری آنکھاں بڑا کم کر دیاں سن، نماز دے ٹائم پورا پورا خبرنامہ ویکھیا کردا سا، الہ العالمین دنیا دے اندر تے میری آنکھ بڑی تیز نظر، بڑی تیز، آج میں نبینا کیوں ہو گیا؟ الہ العالمین فرمائے گا کذالک اتتک آیاتنا فنسیتها فکذالک اليوم تنسا، اے میرے بندے دنیا دے اندر تیرے کل میریاں آیتاں آئیاں، میرا پیغام آیا، میرا قرآن آیا، میرا اعلان آیا، لیکن دنیا دے اندر تو میرے اعلان نو بھول گیا، آج میں تینوں چھوڑ دیتا تیری حالت دے اندر۔ حضرات گرامی حشر دا میدان ہوئے گا، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس آیت کریمہ دی تشریح دے اندر وَيَوْمَ يُكْشَفُ عَنْ سَاقٍ، میرا رب اپنی نور والی پنڈلی تو نور دے پردے ہٹائے گا، مالک کائنات جدو پردے ہٹائے گا اپنی نور والی پنڈلی تو اللہ مالک کائنات دی تمام مخلوق میرے رب ذوالجلال دے آگے سربا سجود ہو جائے گی، تمام انسانیت اللہ دے آگے سجدے دے اندر پہ جائے گی، تمام لوگ سجدہ کرنگے الہ العالمین نو، لیکن کچھ لوگ ایسے ہونگے میرے پیغمبر نے فرمایا کہ اللہ مالک کائنات انہ دی پیٹھ نو تختے دی مانند سخت کر چھوڑے گا، اس سجدہ نہیں کر سگنگے، اللہ دے سامنے جھک نہیں سگنگے، رب ذوالجلال دے سامنے اپنے سر نو جھکا نہیں سگنگے۔ اے جدو اللہ مالک کائنات دے سامنے
سجدہ کرن دی کوشش کرنگے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ انہاں دی پیٹھ دی لچک ختم کر دے گا، لچک ختم ہو جائے گی۔ آج شکر کر اس رب دا جس رب نے تیرے گوڑیاں نو لچک عطا فرمائی ہے، پیٹھ نو لچک عطا فرمائی ہے، ہتھاں نو لچک عطا فرمائی ہے، جس دی وجہ تو سجدے دی کیفیت دے اندر جا سکنا ہے۔ بندیا تو رب نو سجدہ نہیں کردا، اگر وہ پروردگار ہور کچھ نہ کرے تیرے جسم دی لچک ہی ختم کر دے وے۔ جسم دی لچک ہے کوئی کائنات دے اندر قوت جو لچک لوٹا سکے؟ قطع نہیں۔ اس واسطے قیامت والے دن تختے دی مانند پیٹھ ہو گئی، لچک ختم ہے، سجدہ کرن لگن گے لیکن الٹے گر جان گے، اوندے منہ گر جان گے۔ اے الہ العالمین انہاں بندیاں دا قصور کیا ہے، جرم کیا ہے؟ مالک کائنات نے فرمایا انہاں دا جرم وے خاشیتن ابصارہم ترحقہم ذلہ، میدان معاشر دے اندر اکھیاں پھٹیاں ہوئیاں، اکھاں ڈریاں ہوئیاں، اکھاں ٹڈیاں ہوئیاں، چہریاں تے ذلت اور سیاہی چھا چکی ہے۔ رب فرماندے انہاں ظالماں دا قصور وے وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ، دنیا دے اندر انہوں سجدے دی طرف بلایا گیا، نماز دی طرف بلایا گیا، اللہ دے ذکر دی طرف بلایا گیا، مسجد دے وچوں آواز آئی حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ نماز دی طرف آؤ، کامیابی دی طرف آؤ، اللہ دے ذکر دی طرف آؤ، اللہ دی یاد دی طرف آؤ، سجدے دی طرف آؤ، رکوع دی طرف۔ رب ذوالجلال فرماندے نے وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ، اے صحیح سلامت ہوندے سن، اے بیمار بھی نہیں، اے عوضار بھی نہیں، اے لاغر بھی نہیں، اے کمزور بھی نہیں، اے مریض بھی نہیں، انہوں کوئی تکلیف بھی نہیں، لیکن اس دے باوجود تندرستی دے باوجود انہاں ظالمہ نے اذان سن کے دنیا دے اندر مسجد در رخ نہ کیتا، اذان سن کے میں نو سجدے نہ کیتے، اذان سن کے با جماعت نماز قائم نہ کیتی، اذان سن کے میرے در تے نہ آئے، اذان سن کے میں نو آ کے دنیا دے اندر سجدہ نہ کیتا، آج میں رب انہاں نو میدان محشر دے اندر ذلیل کر دیاں گا پر سجدے دی توفیق عطا نہیں کراں گا۔ اللہ رب ذوالجلال دی طرفوں اے ناراضگی میدان محشر دے اندر بے نماز انسان واسطے ہے۔ میرے دوستوں اور بزرگوں، ایک قیمتی راتاں، ان راتاں دے اندر سبق لے کے جائیے، درس لے کے جائیے کہ انشاءاللہ العزیز رمضان المبارک تو بعد بھی ساڑی زندگی اللہ دے تابع ہوئے گی، اس دے مصطفیٰ دے تابع ہوئے گی، اس دے پیغمبر دے تابع ہوئے گی، تاہی اس رمضان المبارک دا فائدہ ہے۔ اگر نہ جن 30 روزے یا 29 روزے اور راتاں دا قیام، اس تو بعد اگر تو مسجد دی طرف رخ نہ کیتا، اللہ دا بندہ نہ بنیا، رب دے نال دوستی اور یاری نہ لگائی، کوئی فائدہ نہیں۔ پھر ان 30 دنہ دا 29 دنہ دا فائدہ تائیے لعلکم تتقون، تاکہ مستقل بنیادہ تے تو رب دا بندہ بن جائیں، رب تو ڈرنے والا بن جائیں۔ اللہ تعالیٰ کو دعا ہے خالق کائنات سانو اپنی زندگی دے تمام لمحات اپنی بندگی دے اندر گزارن دی توفیق عطا فرمائے، رب زندہ رکھے تو ایمان تے رکھے، موت عطا فرمائے تو ایمان تے عطا فرمائے، اور مرد وقت میرا رب کلمہ شہادت نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔